آجڑی کہن لگا جو تیرا نبی ایڈا سونا میں نہیں ویکھیا حضرت ابو ہریرہ جنگل پر روندے آ جا رہے کہن لگا جان والی آؤ اج تین دیاڑے گزرے نے عجیب منظر جنگل چ ویکھ رہے آؤ بکریاں نہ کچھ کھاندیاں نہ پیندیاں نے سامنے غار چ کسے دے رون دیاں آوازاں ہوندیاں نے بکریاں غار دے منہ کے منہ رکھ کے روندیاں نے آپ نے فرمایا غار چ آوازاں کی ہوندیاں کہن لگا آوازاں ہوندیاں نے امتی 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 فرمایا جڑی ہوتے میرا ایک نبی ہے جڑا امت غم چ روئی جا رہا دوڑ کے غار دے اندر آئے ویکھیا نبی کریم سجدے چ رو رہے عرض کی تھی کملی والے آؤ اٹھ مدینہ سنجایوں گی آئی اٹھ کملی والے غلامہ دے کلیجے پھٹ جانے نبی کریم زارو کی راہ روندے جا رہے حضرت ابو ہریرہ نو خیال آیا میں صحابہ نو بلا کے لے آماؤ مدینہ دی گلیاں جا کے فرمایا صحابہ توڑو کملی والے غارج پہ روندے نے میں کہا مدینے تک آواز جب نوچہ بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا آتینا کل پروردگار نے فرمایا کملی والے روئین آؤ عرض کی تھی اللہ میرا پتر ڈر گئے کافرہ نے میں نے مارے نہیں اللہ فرمایا کی آیا کملی والی آؤ ایک پتر لے کے اکھا کوثر عطا کر دیتا ہے عرض کی تھی اللہ کوثر پتران دا نعمل بدل کی میں ہو گیا اللہ نے رجا فرمایا کملی والے آؤ انہا آتینا کل کیوں فرمایا ماغاؤ دے نینا والی آؤ کافرہ میں نہ مارے تیرا ذکر بندے ہو جائے گا فرمایا کملی والی آؤ میں تیرے نہ بادہ کرنا ہوں جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا عرض کی تھی اللہ میرا پتر ہی کوئی نہیں ذکر تے جاری رہے گا نسل کی میں جاری رہے گی عرض کی تھی اللہ کافرہ میں نہ مارے آئے محمد دا پتر کوئی نہیں ہوتی نسل بھی جاری نہیں رہے گی فرمایا کملی والے آؤ جے میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورن دے آؤ جے میں چاہاں بغیر پترہ دے نسلہ ٹور لواؤ عرض کی تھی اللہ پتر ہی کوئی نہیں نسل کی میں جاری رہے گی فرمایا کملی والی آؤ تیری اولاد میں علی دے سلبے چ رکھ دیتی ہے سونیا پنڈ پنڈ سید ہونگے ہر شہر چ سید ہونگے ہر ملک چ سید ہونگے قیامت تک سیدانوں میں کے زمانہ کبے گا کہ سید اولاد علی دی نے آل نبی دی دنیا آنکھے کی کہ سید اولاد علی دی نے آل نبی دی نے اللہ نے رجا فرمایا انہا آتینا کل کوثر فرمایا کملی والی آؤ تیری اولاد مالی دے سلبے سے رکھ دیتی ہے سونے پنڈ پنڈ سید ہونگے ہر شہر جو سید ہونگے ہر ملک جو سید ہونگے قیامت تک سید نوے کے زمانہ کبے گا سید اولاد علی دی نے آل نبی دی علی دی نے صدات اے اولاد علی دی نے پر آل نبی دی نے میاں محمد بخشنے دا ترجمہ جو فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی تے صورت شکل ہے اونا دی نام دیا لکھ باپ نہیں رہن دے کہ میل اندر دی جان دی بھائی نام دیا لکھ باپ نہیں رہن دے کہ میل اندر دی جان دی میاں صاحب فرما دینے آل نبی اولاد علی دی جڑی علی دی اولاد ہے نا یہ نبی دی آل ہے بھائی
بھائی چپ کرو، توجہ میرے پر رکھو. اولاد تے نسل پتراں تو جاری ہوندی ہے تے نبی دا تے پتر ہی کوئی نہیں. پھر آ جڑے زمانے چ سیدزادے نے ملک صاحبان نوجوانوں اسی انہاں نوں نسل رسول کیوں کہنے ہاں؟ پھر اے نبی دی نسل کیویں ہو گئے؟ ویسے تے انا آتینا کل کوثر بھی میری دلیل ہے، ویسے ابناءنا و ابناءکم بھی میری دلیل ہے، پر کوٹلا امبا والا والے سیال کوٹ والے او میں تہانوں قرآن دے وچوں دو لطف والیاں ایتا سناواں. پڑھا قرآن. اللہ نے ارشاد فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ. پروردگار نے جدو آدم دی نسل دا ذکر فرمایا اساں داؤد نو آدم دی نسل جے پیدا فرمایا، اساں سلیمان نو آدم دی نسل جے پیدا فرمایا، اساں ایوب نو آدم دی نسل جے پیدا فرمایا، اساں موسیٰ تے ہارون نو آدم دی نسل جے پیدا فرمایا. آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا وزکریا ویحییٰ وعیسیٰ وإلیاس کل من الصالحین. پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل جے پیدا فرمایا. عرض کی تھی اللہ سارے نبی تے آدم دی نسل نے، عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے. عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں، آدم سارے دے باپا لگ دینے، عیسیٰ دے نانا لگ دینے. اللہ نے فرمایا سارے نبی باپ علیہ آدم دی نسل نے، عیسیٰ ماں مریم علیہ آدم دی نسل ہے. سیال کھوڑ دے رہنا والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے، پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا. نسلہ پترہ تو جاری ہو گیا. نعرہ تکبیر، دونوں ہاتھ اٹھاؤ. نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری. ان میرے جملے میں جملے بولے میں ذرا تو آسانی نہ سمجھا دے ماں. نسلہ پترہ تو جاری ہو گیا. پوترے نسل ہوندے نے، توترے نسل نہیں ہوندے. گھر چ 5 بیٹیاں بھی ہوں تو لوگ کہندے نے آسی صاحب دعا کرو اللہ پتر دے وے. بھئی پتر کیوں مانگدے نے؟ بیٹی بھی تے اپنا خون ہے، بیٹی بھی تے اپنی اولاد ہے. پھر لوگ پتر کیوں مانگدے؟ کیونکہ نسلاں پتراں تو جاری ہوندیاں. سکھ پتراں دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی منگیا کر کر عذر بہانے. پتر اس واسطے لوگ مانگدے نے کہ نسلاں پتراں تو جاری ہوندیاں نے. بیٹی دی اولاد نسل نہیں ہوندی، پوترے نسل نہیں ہوندے، پوترے نسل ہوندے نے. کیوں؟ کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے جتھے بیٹی دی شادی کیتی جائے. تے آ جڑے سید نے اے تے نبی دی بیٹی دی اولاد نے، اے تے مولا علی دی نسل نے. پھر اسی انہاں سیداں نو نسل رسول کیوں کہنے ہاں؟ ادا جواب میرے نبی نے انج فرمایا، حضور نے فرمایا سارے نبیاں دی نسل انہاں دے پتراں تو جاری ہوئی. فرمایا میں محمد و نبیاں میری نسل میری بیٹی فاطمہ تو جاری ہوئے. او تساں بولے ہی نہیں سبحان اللہ. ویخ اسی اس سیدہ زہرا پاک دا ذکر کرنے واسطے کٹھے ہاں. ایک کائنات کوئی بیٹی ہے جد تو باپ دی نسل ٹوری ہے، ورنہ ساری کائنات دی نسل باپ تو جاری ہوندی، بیٹے تو جاری ہوندی. محمد دی نسل بیٹی تو جاری ہو رہی. میری ملت دے نوجوانوں اسی اس شہزادی دا ذکر کرنے لگے ہاں کہ جدے وچوں رب نے باپ دی نسل جاری کی تھی. میرا دل کردہ میں دونوں صحیح سردار دے مزار دے لے چلنا ہوں. صحیح سردار کہندہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ.
فاطمہ اور بیٹے شہید پاپ نبی پھر آپ طیبہ اے بیٹے شہید پاپ نبی پھر آپ طیبہ وہ جنت دی حکمران تے سالار فاطمہ وہ جنت دی حکمران تے سالار اے سالار فاطمہ وہ جنت دی حکمران پہ سالار فاطمہ اور ولیاں دی بوسا گائے جان کھٹ پترون دی اے ولیاں دی بوسا گائے جان کھٹ پترون دی او نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ او نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ اور سردار جو بھی منگی نہیں درے فاطمہ تو مگے یہ سردار جو بھی مگے نہیں درے فاطمہ تو مگے ایک باری بازو کھڑے کر کے سارے مگتے بن جاؤ یہ سردار جو بھی مگے نہیں درے فاطمہ تو مگے یہ سردار جو بھی مگے نہیں درے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی دارا ہے میرے تیرے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی دارا دنیا تیری شانہ نے جے کدے تیرے پاپا دی شریعت نے منع نہ کیتا یوں داؤ لوگی کعبے دا طواف کر دینے نہ تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا اے شہزادی کونین لوگ کعبے دا طواف کر دینے میرا دل کردہ میں تیری تربت انور دا طواف کرا پر کی کرا تیرے بابا جان دی شریعت نے منع کر دیتا ہے ورنہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں بکیڑا رنگ دے میں مسلمانوں نوجوانوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شہزادی جدو اماں خدیجہ فرما دیا فاطمہ میرے شکم میں چاہی نا آپ فرما دیا میں 9 مہینے اپنے وجود چو مشک تے امبر دیاں خوشبوئاں سنگ دی رہی میرے برادر مکرم سناخان رسول عظیم سناخان رسول سیڑے سیال کوڑ دے شہزادہ ماشاءاللہ محمد شکیل اشرف قادری صاحب تشریف لے کے آئی میں خوش آمدید کرنا اور محبتان دا خیراج پیش کرنا توجہ ہے سارے ہیں دیوے اما خدیجہ فرما دیا جدو فاطمہ میرے شکم میں چاہی تو 9 مہینے میں اپنے وجود جو مشکل امبر دیاں خوشبوئاں دیا دیاں علامہ صوبیل صاحب اسے واسطے جدو سید زہرا پاک دنیا تے آیاں تے نبی پاک نے بیٹی نو گودی چ بٹھا کے تے زلفاں نو سونگنا
کسی عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چومدے نے تسی سونگدے ہو. میرے کریم آقا نے فرمایا میری بیٹی دا نام زہرائے زہرہ جنت دے پھلاں دی کلی نو کہہ دینے. فرمایا میں فاطمہ نو سونگنا میں جنت دی خوشبو آ دی ہے. ایتھے سبحان اللہ کہہ رہی سی. او جدے وچوں محمد نو جنت دی خوشبو آوے پر گل ایتھے مکی نہیں. شکیل صاحب ملک صاحب برادران ایک بابا آیا میرے نبی دی بار گئے تے کہنے لگے یا رسول اللہ صبح میری بیٹی دی شادی ہے تے کوئی تحفہ دیو. سید عالم نے فرمایا کہ بابا او کھجور دی ٹہنی لے کے آتے ایک شیشی لے کے آ. بابا لے کے آیا تے نبی کریم نے اس کھجور دی ٹہنی دے نال اس طرح کر کے اپنے بازو مبارک تو پسینے دا ایک قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا بابا جا تحفہ لے جا جدو بیٹی دلہن بن جائے تو انہوں اج عطر نہ لگاویں محمد دا پسینہ لگا دے. بابا جدو عطر لے کے گیا نا میرے نبی دا پسینہ انہیں جا کے او پسینہ اقدس اپنی بیٹی نو دلہن بن گئی تے انہوں بھی لگا دیتا تے دماد دولہ بن کے آیا تے انہوں بھی لگا دیتا. حدیث پاک کے چاہوں دے کہ انہوں دے گھر والے اشارہ کر کے لوگ کہندے سن بیت المطیبین ایک خوشبوواں والے دا گھر ہے. پر گالے تھے مکی نہیں. محدثین فرما دینے او دلہن تے دلہے چوئی نبی دی خوشبو نہیں سی آن دی. اگو جڑی اولاد جمدی رہی او دے وچوں میں محمد دی خوشبو آن دی سے. پر گل ایتھے بھی نہیں مکی. حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو تقریباً 850 سال بعد پیدا ہوئے. کتنے؟ 850 سال بعد. امام قسطلانی فرما دنے کہ جدو میں وڈیرہ ہو گیا نبی پاک تو تقریباً 900 سال بعد فرما دے مدینہ طیبہ میں حاضری پیش کرن گیا تے مدینہ دی گلیاں چو بس دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو عجبی محمد دی خوشبو آندی سی. پر کوٹلا امبا والا والے ہو گل ایتھے بھی نہیں مکی. ملک صاحب جدو میں پچھلے سال شکیل صاحب انگلینڈ گیا نا تو اتھے میں روایت بیان کی تھی کہ پاکستان دے کو بہت بڑے پیر صاحب جدو کھانا کھان واسطے اندر کمرے چ بیٹھے نا تو پیر صاحب کہنے لگے آسی صاحب تو سانتے 900 سال دی گل کی تھی نا. کہنے لگے کہ میں پچھلے سال ترکی گیا تو میں نے پتہ لگا اس دلہن دی نسل چو کچھ لوگ ترکی رہندے نے میں انہوں نے ملن گیا انہوں چو عجبی کملی والے دی خوشبو آ دی. اور سچی دسیو اور جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1500 سال تک وہ دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے. بھئی جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے او دے چو کملی والے دی کنے کو خوشبو آندی ہوئے گی جڑی ٹکڑا ہی محمد عربی دا ہوئے. 1500 سال دی اسلام دی تاریخی علماء دا اس بات اتفاق ہے کسے مسلک دا ادھتے اختلاف نہیں کہ حضور دی قبر انور دی مٹی جڑی ایسے ویلے جگہ میرے نبی دے جسم دے نال مسنا زمین دا اتنا ٹکڑا اللہ دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے. میں جملہ دوبارہ بولے لگا کہ علماء دا 1500 سال دی اسلام دی تاریخ اتفاق اس بات ہوتے کہ قبر انور دا ٹکڑا تے زمین دا ٹکڑا جتھے اس ویلے حضور آرام فرما رہے نے وہ اللہ دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے. تے میں جنت دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا. میں دی گل کرنا جنہوں میرا نبی فرماوے الفاطمہ تو بدعت منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے ٹکڑا ہی محمد آئے. میری ملت دے نوجوانوں جدو سیدہ زہرہ پاک اپنی امی دی گود چاہیاں نا سید عالم نے بیٹی نے چکیا تے متھا چومیا. اچھا جڑی مکے تے مدینے دی مٹی محمد دے قدم چومے اس مٹی دیاں طرح وہ قرآن چ قسمہ چکے تے جدہ متھا ہی کملی والا آپ چومے. تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کتنے کو شہید نہ ہو جاؤ. میں نے پتہ سردی بڑی ہے پر اب دیکھو میں ذکر کے لیے ہستی ہے پاک دا پیا کرنا. قول آدم علی صلی اللہ علیہ وسلم نے پھر اپنی بیٹی دی تربیت فرمائی. نوجوانوں جدی ماں خدیجہ ہوئے با محمد ہوئے جدی پالن والی ماں خدیجہ ہوئے تربیت کرنا والا باپ محمد ہوئے جدے سر وال کدیا سمانی وچھے آؤ
جدی پیر دی تلی کدے زمین نہیں ویکھی نہ اس رسول ذاتی دا ذکر پیا کرنا آؤ رسول کریم نے ایسی تربیتاں کی دیا نوجوان سیدہ کرنا دا بچپن ہے مکہ دی گلی دی اندر کسے بچی دی شادی آ گئی قریش دی عورتاں ماں خدیجہ کو لے آ گئی کہنے لگی خدیجہ کل ساڑی بیٹی دی شادی ہے اپنی بیٹی نو لے کے آیا آجے اپنی بیٹی نو لے کے آیا آجے نبی کریم علیہ السلام دے بڑے پیغام میں آ گیا آج بھی کسے دے گھر شادی دا کوڑے آوے بچیاں نو چاہ دیا دائیں ہوندے نے بڑیاں نو چاہ کھوڑے ہوندے نے نبی کریم دے گھر شادی دا پیغام میں آیا شادی دا دیار آیا سیدہ دا بچپن ہے اپنی ماں دی گودی جی آ کے بیٹھے گئیاں کہن لگی امی جان اصل شادی تے نہیں جانا اما خدیجہ فرما دیا بیٹی اسی نہیں جانا عرض کر دیا نے امی کیوں نہیں جانا نوجوانے دے پیچھے ایک لمبی تاریخ اے او خدیجہ الکبریٰ ہے جنہوں ملیکۃ العرب کیا جاتا ہے جڑی سارے عرب دی ملکہ ہے جدے کل اتنی دولت ہے عرب دے سارے امیران دی دولت کا پلڑے تے رکھی جائے اما خدیجہ دی کلی دولت دوسرے پلڑے تے رکھی جائے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ ہے پر جس دن نبی کریم نال شادی ہو گئی ادھی رات دا ویلا اما خدیجہ نے زندگی دی ساری دولت محمد قدمہ تے رکھ دیتی علماء فرما دے نے سونے دا اتنا اونچا ڈیر او دے ایک طرف اما خدیجہ بیٹھیاں نے ایک طرف کملی والے بیٹھے نے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈیر کملی والے میں نو نظر ہی نہیں آ رہے ادھی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدمہ چ رکھی نالے ہاتھ جوڑ کے فرما دیا نے یہ سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو اور اوقات نہیں میری آج عورت ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے آخر تے آ کے بھی کہندی ہے کہ جدو دا تیرے گھر آئیاں نا تو انہوں پتہ کہ کی کہندی ہے کیونکہ اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے 40 سال مرد دی کمائی کھا کے عورت کہندی ہے تیری کمائی جدو دی آئی میں تیرے گھر آئی تو میں ویکھیا کچھ نہیں کھادا کچھ نہیں پر اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات اتنا اونچا سونے دا ڈھیر لگا کے تے محمد دے قدمہ تو بار دیتا تے نالے ہاتھ جوڑ کے کہندی ہے سب کچھ یار حوالے تیرے جندری جان بھی تیرے پرواہ کملی والا تیریاں امیریاں تو بھی صدقے جاواں میرے نبی نے سوید سورج طلوع نہیں آن دیتا ساری دولت مکے دے غریباں جو بن دیتی اج گھر چ فقیری آ گئی اب گھر چ فقیری آ گئی تے فقر اختیاری آ گیا بیٹی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی امی شادی تے نہیں جانا ہن دل دے کرنا نہ میری گل سنے سیدہ کائنات دا ذکر سنن والے ہو آؤ اپنی بیٹیاں واسطے رسول اللہ دی بیٹی دا تحفہ لے جاؤ بیٹی ماں نو پوچھ دی امی شادی تے نہیں جانا اماں نے فرمایا نہیں جانا امی کیوں نہیں جانا اماں خدیجہ الکبریٰ فرمان لگی بیٹی ماں کدے عرب دی ملکہ رہی ہوں آج ساڑھے گھر جوڑا بھی کوئی نہیں آج ساڑھے گھر زیبر بھی کوئی نہیں فرما دیا نے میں تینوں شادی تے لے جاؤں انہاں قریش دی عورتاں نے میں نے مورنے نے خدیجہ دی بیٹی آئی انہیں زیبر بھی نہیں پہنے آؤ انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ فرما دیا بیٹی دارے سواز سے اسا نہیں جانا اس ویلے بیٹی نے ماں دے گلے جب باما پا لیا بیٹی نے وہ جملہ بولیا کائنات دیاں ساریاں بیٹیاں دے متھے دا جومر بن گیا بیٹی ماں دے گلے باما کہہ کے کہن لگی ماں آؤ شادی تے چلنے آؤ اسا دنیا دا دیور کی کرنے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا یہ دا دیور ہوندا کیا تربیت باپ نے کیتی ہے
کیا تربیت ماں نے کی تھی ہے؟ بیٹی ماں نے کہہ رہی امی اسا دنیا دا زیور کی کرنا ہے؟ ابو فرماتے نے مومن دی بیٹی دا حیاء یو دا زیور ہوندہ ہے۔ میں جملہ پھر بولن لگا، ابو نے آکھیا ہے کہ مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندہ ہے۔ تے جے کوئی ناراض نہ ہوئے تے میں کہہ ہی دیواں پتر دا زیور بھی حیاء ہی ہوندہ ہے۔ الحیاء شعبۃ من الایمان۔ آج بیٹی اسلام آباد جا کے نعرے لگا دیا تے کہہ دیا میرا جسم میری مرضی۔ میری ملت دے نوجوانوں، کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے؟ ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے۔ سارا معاشرہ پہ دکھ دے۔ بیٹی کہہ دی میرا جسم میری مرضی۔ نہ بیٹی، نہ جسم تیرا، نہ مرضی تیری۔ جڑے چٹی داڑھی والے بابے بیٹھے نا، انہاں کول پوچھو جڑیاں مائیاں چرخے کت دیاں سن نا، وہ چرخہ خراب ہو جاندہ سی تے مائی گوانڈن نو کہندی سی حضرت چرخہ 2-4 دن ادھارا دیویں، میں پونیاں کت کے بازار بیچنیاں، ٹائم ہو گیا دیون دا تے انہیں چرخہ ادھار لینا تے پونیاں کت کے تے بازار بیچ کے پیسے کما لینے تے 2-4 دن بعد نا وہ چرخہ مالکاں نو واپس کر دینا۔ یہ مطلب ہے چرخہ مالکاں دا پونیاں اپنیاں کمائی اپنی ہوگی، پر چرخہ مالکاں دا اے جڑا تیرے وجود تے جسم دا چرخہ ہے نا، یہ رب نے تینوں عملہ دیاں پونیاں کتن لے دیتا ہے۔ اس وجود دے چرخے نہ جڑیاں پونیاں کت لیں گی وہ تیریاں نے چرخہ مالکاں واپس لینا ہے۔ یہ مطلب ہے نہ چرخہ تیرا نہ مردی تیری، چرخہ ہے مردی بھی انہاں سائیاں دی چل رہی ہیں۔ یہ رسول اللہ دی بیٹی دا سبق ہے۔ آکھے امی جان ابو کہندے نے کہ مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوتا ہے۔ ایک دن نبی کریم علیہ السلام صحابہ دے اجتماع بیٹھے تھے، نبی کریم نے فرمایا صحابہ دسو عورت لئی سارے تو چنگی گل کیڑی تے رب دی قدرت دی نگاہ چ سارے تو عظمت والی عورت کیڑی؟ کسے کوئی جواب دیتا، میرے نبی مطمئن نہیں ہو رہے۔ مولا علی فرماتے نے مینوں خیال آیا کہ جدو سوال محمد ہوئے جواب فاطمہ ہوندا ہے، تے سوال کملی والے کیتا تے جواب زہرا پاک کولوں نہ پوچھ کے آواں۔ مولا علی گھر گئے تھے، گھر کیڑا دور ہے، بالکل ایک ہی دیوار سے۔ مولا علی گھر گئے تھے، جا کے فرمایا زہرا تیرے بابا جان نے سوال کیتا کسی نے جواب نہیں آ رہا، تو ذرا جواب دیا جے۔ فرما دیا حضور سوال کی میرے بابا جان نے پوچھے ہے؟ آکھیا حضور فرما دے کہ اللہ دی نگاہ وچ عورت سارے تو چنگی کیڑی ہے تے عورت لئی سارے تو چنگا کم تے گل کیڑی ہے؟ سیدہ نے برجستہ جواب دیتا، سوچیا ہی نہیں۔ فرما لگی مولا علی عورت لئی سب تو چنگی گل اے وے انہوں غیر محرم مرد نہ ویکھے تے او غیر محرم مرد نو نہ ویکھے۔ مولا علی جواب سن کے سید عالم دی محفل چاہے ہاتھ کھڑا کر کے کہتی یا رسول اللہ یہ جواب میں دیواں؟ سید عالم نے فرمایا جی علی بولو۔ عرض کیتی یا رسول اللہ اللہ دی نگاہ چ سارے نو چنگی عورت ہوے او مرتبے والی عورت ہے جنوں غیر محرم مرد نہ ویکھے تے او غیر محرم مرد نو نہ ویکھے۔ نبی پاک مسکرا کے فرمایا علی جواب تو تیرا ٹھیک ہے پر لفظاں چ فاطمہ دی خوشبو پئی ہوندی ہے۔ جدا جواب تے او دے وے نا جدی تربیت محمد نے کیتی ہوئے، جدی تربیت مصطفیٰ نے کیتی ہوئے۔ سیدہ زہرا پاک دی شان پاک سنن آن والے ہو، اپنے گھراں وچ ماحول اسلامی کرو۔ بیٹی نو اج باپ LCD لے کے دے دے، کیبل لگوا کے دے دے، پر میری ملت دے نوجوانوں جتھے بیٹی نو کیبل لگوا کے دے دیو، بیٹی نو LCD لے کے دے دیو، اپنی بیٹی نو ایک کتاب سیدہ زہرا دی سیرت دی بھی لے کے دیا کر۔ تیری بیٹی جدو شام نو ایک سیرت دا باب پڑھے گی نا، دیکھی پھر تیری نسل چ حافظ قرآن پیدا ہونگے، تیری نسل چ پھر عالم دین تے ولی پیدا ہونگے۔ اج بیٹی ٹک ٹاک دے ہوتے کسے ماڈل نو نچدا ویکھ کے کہہ دی امی میں کپڑے اس ماڈل ورگے سلوانے نے، میں جُتی انج دی لینی ہے جو ماڈل لے پہنی۔ اے محمد دی بیٹی، اے اسلام دی بیٹی، اے مسلمان دی بیٹی، تو اے تے ویکھنی ہے کہ ماڈل نے جُتی تے کپڑے کیویں دے پائے نے۔ کدے آ بھی ویکھیا حسین دی ماں دی رات کیویں گزردی رہی ہے، کدے زندگی دی ایک رات اونج دی تے گزار جویں حسین دی امی گزاردی رہی ہے۔ اے سردیاں دی رات ہے نا، تے کڈی لمبی رات ہے، بندہ اکتا جاندا بیٹھا بھی، تے سیدہ اکو سجدے چ پوری رات گزار دیندی ہے۔ مدینے دی عورت آ کے کہندی ہے سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندی ہو؟ تے فرمادیاں رات لمبی کدوں ہے؟ اجے تے ایک واری سبحان ربی الاعلی پڑھنی آ تے رات مک جاندی ہے۔
فرما دیا میرا دل کردہ کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں اس ساری رات ایک سجدے چی گزار جاؤں ہاں کیونکہ اس بیٹی نے اپنے باپ نو سجدیاں چراتا گزار دیا بکھیا سی باپ نو روندے بکھیا سی کہ میرے بابا ساری ساری رات امت دے غم میں چلو دینے پورا قرآن پڑھ کے ویکھ لو الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک رب نے پورے قرآن چ ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کیتی رب نے جدو کیتی جاگن والے دی تعریف کیتی ہے پڑھا قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی میں نو نہیں پتا توڑے جوگا لنگر ہے کہ نہیں ہے جی تھوڑا گھروں بھی کھا کے ہے کرو بندہ سبحان اللہ کہن جوگا ہو جانا ہے جدی امی نے دس کے بھیجے ہے کہ تو پلے آئی کملی والے دے لنگر تو سننی ماں دا پتر بولے سبحان اللہ آج انشاءاللہ شکیل صاحب پانو بہت اچھا محضوظ فرمامن گے ذکر پاک ساری راہ سناون گے اور میرے خیال ہے یہ دوسری ماں کو تو پڑھ یہ جو تو پڑھ کے ہے وہ میرا انتظار کریں نے بہت جانے کہتے ہیں جلدی جلدی جاؤ تو میں بس جلدی جلدی جانا جی اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا کسے عارف باللہ نے آکے سی لگی والے دی اکھ نہیں لگ دے رفیق تو تارے گندہ رو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے او یار جنہوں رسول عربی اٹھ کے کہنا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا سارے جگ دے ماں پہ میرے تو قربان ہو جان تے محمد دے ماں پہ تیرے تو قربان ہو جان نئے دا ترجمہ جی بھی کریا کرنا ہوا سوچے کوئی کس طرح رتبے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے قربان کائنات وہ جادی سی ادو قربان کائنات وہ کہندے سی جد حضور میں صدقے بدول دے کہندے سی جد حضور میں صدقے فدا کی امی و ابی فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بدول دے صدقے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے
سرکار صبح بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے میری ملت دے نوجوانوں ایک سجدے چ رات گزارن والی جی بالی میں انشاءاللہ عرض کر کے جانا بھائی نوجوانوں میں وقت دا بھی احساس ہے اگے تقریر تے بھی میں جانا ہے آؤ ایک دن نا جبریل میرے نبی دی بارگاہ چ آیت مبارکہ لے کے آئی آیت کی یہ وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ نے فرمایا قیامت نو ساورے نو پل صراط تو گزرنا پوے گا قیامت نو دوزخ دے اوپر جس طرح ٹینٹ سروس لگے نا اے ایک پل رکھیا جائے گا دوزخ دے اوپر مگر لو بال نالو باریک ہوے گا تے تلوار تے بلیڈ نالو بھی تیز ہوے گا اللہ فرمائے گا گناہگار بھی گزرو تے نیک بھی گزرو نیک تے انج گزر جان گے جویں اکھ جھپکی دی نا اتنی دیر وچ مگر گناہگار کٹ کٹ کے دوزخ چ گرن گے آیت مبارکہ آئی تے میرے نبی نے دن بھی رونا تے رات بھی رونا کہ قیامت نو گناہاں دیاں پنڈا اٹھا کے میرے غلام پل صراط کیویں گزرن گے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ میرے نبی دن بھی رونا تے رات بھی رونا ایک دن حضور چین نہ آوے تے میرے آقا علیہ السلام مسجد نبی چو نکلے تے بازار چو جنگل تے جنگل تو پہاڑ دی غار چ جا کے نا نبی پاک نے سجدے چ سر رکھیا تے رب حبلی امتی رب حبلی امتی رب حبلی امتی کہہ کے رون لگ پے میں تھوڑی دیر پہلے امریکہ تو واپس سیدھا ڈائریکٹ مدینہ طیبہ آیا تو میرے ایک دوست نا حاجی صاحب میں نے کہنے لگے آسی صاحب وہ ایک زیارت کرا کے لے آواں وہ میں نے غزوہ خندق والی پہاڑی دے نال ایک چھوٹی جی پیچھے پہاڑی چ لے گئے اتھے ایک غار سی کہنے لگے تھے 2 نفل پڑھو میں پڑھ کے پوچھا حاجی صاحب یہ غار کیڑی ہے کہنے لگے آسی صاحب مدینہ طیبہ چ اس غار نو غار توبہ بھی کہندے نے تے غار سجدہ بھی کہندے نے اے یو غار جتھے نبی پاک امت دے غم وچ رو دے سن 3 دن تے 3 راتاں میرے نبی زارو کے تار روندے رہے تے رب حبلی امتی دی دعا کردے رہے آنسواں دے نال ساری غار دی زمین تار ہو گئی ادھر مدینے چ 1 دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے حضور نظر نہیں آ رہے او صحابہ جڑے ایک پل بھی یار دے باج نہیں سن گزار دے حضرت ابو ہریرہ میرے نبی نو انج ویکھ دے سن آ میرے ول ویکھو میں بلا تشبیہ کہہ رہا اے اس طرح کر کے نا اے انج حضور دے سامنے بیٹھ جانا اور تسی بولے ہی نہیں سبحان اللہ اکھ نہیں سن جھپک دے حضرت علامہ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ حضرات القدس سے لکھ دینے نبی پاک نے ایک دن بلا کے فرمایا ابو ہریرہ گل سن قریب آئے حضور نے فرمایا روز ملنا آیا کر روز ملنا آیا کر ایک دن چھوڑ کے ایک دن آیا کر اٹھ کے ٹر پہ جی ٹھیک ہے یا رسول اللہ جتھے اے کیمرہ لگے نا اینی کو دور مسجد نبی چ حضور تو اینی کو دور ایک پلر سی جنوں استن حدانہ کہندے نے او جڑا کھجور دا نا جدنا ٹیک لگا کے نبی پاک خطبہ دیندے سن حضرت ابو ہریرہ اودے تک پہنچے نا تے اودے اوپر تو ہو کے مڑ واپس آ گئے تے واپس آ کے کہندے نے یا رسول اللہ تہاڈے باج میرے کول ایک دن نہیں رہا جانا او سچی دسیو جڑے ایتھوں لے کے اوتھے تک یار دی جدائی برداشت نہ کرن انہاں 3 دن کیویں گزارے ہون گے 3 دن گزرے تے صحابہ کو مسجد نبی دی اس نکر چ بیٹھ کے روے کہ اس نکر چ بیٹھ کے روے کہ حضور دا منبر خالی ویکھ کے روے حضور کتے گئے حضرت ابو ہریرہ فرماتے ہیں مینوں خیال آیا یار نو ڈھونڈ کے نہ لے آواں عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے مخارا اجڑی ہوئی بستی نظری آؤ بے کنڈ دیتی جدی آرہا حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں روندہ جنگل دی اندر آیا آوازاں پہ مار دینے کملی والیا کملی والیا کملی والیا کدرے کملی والے دیاں آوازاں نہیں آ رہی آر پہ کھڑی فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چھتے
हारा उजड़ी बस्ती नजरी आवे कंड दिती जदियारा वेखे दिया जड़ी बकरियां पे चार दे करीब आके फरमान लगी अजड़ी आओ किधरे मेरा नबी वेखे आई अजड़ी कहन लगे मैं तेरा नबी नहीं वेखे आओ दस तेरा नबी किवें दा है फरमाया उते वर्गा कोई होवे ते दसा एवें दा है उते बस आप ही अपने वर्गा है अजड़ी कहन लगा खुद दस तेरा नबी किवें दा है फरमाया तू मेरा महबूब नहीं देखा जिन्हों वेख के जन शर्मा दे अधी राती दिन चढ़ जावे जियो मुख तो निकाब हटावे जियो खोले बल जुल्फा दे राही राह भूल जावे बिजली डरती लिश्क न मारे मता बेअदबी हो जावे हथ फुल्ला विच रल जावे जे जावे सैर चमन नो सारा गुलशन शीश नवा दे हुसन महीदा जिदी झाल न झली जावे आदम एदा सोना मही सानू किधरे नजर न आवे अजड़ी कहन लगा जे तेरा नबी एडा सोना मैं नहीं वेख्या हजरत अबू हुरैरा जंगल पर रोंदे आ जा रहे कहन लगा जान वाली आओ अज 3 दिहाड़े गुजरे ने अजीब मंजर जंगल च वेख रहे आओ बकरियां ना कुछ खांदियां ना पींदियां ने सामने घर च किसे दे रोन दी आवाज़ां आउंदियां ने बकरियां गार दे मुंह रख के रोंदियां ने आपने फरमाया घर चों आवाज़ां की आउंदियां कहन लगा आवाज़ां आउंदियां ने उम्मती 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 फरमाया जड़ी ते मेरा ही नबी है जड़ा उम्मत के काम च रोई जा रहा दौड़ के घर दे अंदर आए वेख्या नबी करीम सजदे च रो रहे अर्ज की कमली वाले आओ उठ मदीना समझाओगे आई उठ कमली वाले गुलामा दे कलेजे फट जाने नबी करीम जर की राह रोंदे जा रहे हजरत अबू हुरैरा नु ख्याल आया मैं सहाबा नु बुला के ले आवाऊं मदीने दी गलियां जाके फरमाया साहबा दौड़ो कमली वाले कार पे रोंदे ने सारे मदीने वालियां दियां दौड़ां लगे गई हजरत सिद्दीक़ अकबर ने आके जफ्फा मारे आओ अर्ज की कमली वाली आ उठ तेरा सिद्दीक़ आया उठ कमली वाले 10 केड़ा गम लगे गया कमली वाले तेरी जगह मैं रो लेना नबी करीम सजदे च रोई जा रहे हजरत सैयदना उमर फारूक ने जफ्फा मारे आओ अर्ज की कमली वाली आ उठ तेरा उमर आया उठ कमली वाले 10 केड़ा गम लगी गया नबी करीम सजदे च रोंदे जा रहे सारे मदीने वाले रो रहे किसी ने आख्या जल्दी जाओ कोई ओनू बुला के ले आओ जिन्नू वेख के नबी नू चैन आ जांदा है कोई नबी दी बेटी ज़हरा पाक नू बुला के ले आओ हजरत सलमान फारसी मदीना तैयबा आया सैयदा दा दरवाजा खड़काया औरतां दे झुरमट च सैयदा पाक पर्दा करके आ गई अर्ज की सैयदा नबी करीम गांव च पे रोंदे ने
بیٹی نے آ کے کار جب بابا نے جفا مارے آؤ عرض کی تھی بابا اٹھو ذرا آئی ہے اٹھ کے میرے نبی نے بیٹی نو سینے نہ لا لے آؤ عرض کر دیا بابا میرے باج گھڑی نہیں سو گزار دے تین دن میں گزار لے فرمایا بیٹی اللہ نے قرآن دیا ہے نازل فرمائی ہے سارے نقل سراس گزرنا پوے گا رونا امت کی میں گزرے گی بیٹی باپ دے سینے لگے گئی آؤ فرما دیا بابا رونا بیٹیاں کھلوں باپ روندے نہیں ویکھے جاندے اللہ نال میں آپ گل کر لینی آؤ فرما دیا نے ابو بکر جی بابا روندے نے دسو قیامت نو میرے بابا لی کی کرو گے فرمایا سیدہ میں وعدہ کرنا ہوا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت وڈیرے پل صراط نہ گزر جان فرما دیا مولا علی دسو میرے بابا لی کی کرو گے فرمایا زہرا وعدہ کرنا ہوا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جان فرمان لگیاں وے میرے پتروں دسو نانے لکھی کرو گے عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت بچے پل صراط نہ گزر جان سینے لگے کہنے لگیاں بابا وعدہ کرنی اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک کوئی امتیاں عورتاں پل صراط نہ گزر جان سیدہ بھی رو رہی مدینے والے بھی رو رہے کملی والے بھی رو رہے اچانک جبریل روندے آگئے عرض کی تھی کملی والے آؤ اللہ فرماندا بیٹی نو چپ کرا لو ساڈے کولوں زارا روندی نہیں ویکھی جاندی اللہ فرماندا کملی والے آؤ قیامت نو جی میں زارا آکھے گی اسی اویں کر لواں لجپال رسول دی لجپال بیٹی ساری رات جب باپ نے سجدے چ گزاری تے بیٹی نے بھی سجدے چ گزاری اے محفل ختم ہونی ہے کسی اپنے ابو لی دعا کرنی کسی ماں لی کرنی کسی اولاد لی کرنی کسی کاروبار لی کرنی پر امام حسن فرماتے نے ساری رات سجدے چ گزار کے جدو صبح دعا دا ویلا ہوندا سی تے میری اماں ساڈے لی دعا نہیں سی کردی کہندی اساں جے رات قبول ہے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے لجپال رسول دی لجپال بیٹی لو آخر تے میں کہہ رہے نے او شے سنا دیو بس میں 1 منٹ چ سنا کے اجازت چاہواں کیڑا کیڑا حضور دیاں یاداں دا دیوا بالن آیا سی سارے ہاتھ کھڑے کرو سارے بھائی اس طرح انج نہیں اج اس طرح کٹورے بنا لو اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو ان سمجھو جو میں حضور دے دیدار دی خیرات منگن آیا تے اج میں حضور دے دیدار دی خیرات لے کے جانا ہے پڑھیے بھائی سارے مل کے تو سارے مل کے میرے نال پڑھیے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا دیوا بالیا ہن آوی جا بلائل زلفا بالیا اے زلفا بالیا ہن آوی جا بلائل زلفا بالیا آمی آمی نا چرلاوی جان تیرے تو باری تو جوان ایمان دلے دا تجھ بن میں کس کاری آوی جا بلائل زلفا والے آؤ سہ بار چڑی کوٹھے پہ تے میں اتری سہ بار ان تے آجا کملی والے آؤ تو جتے ہوتے میں ہاری آوی جا بلائل زلفا والے